السلام علیکم ناظرین، میں ہاں سردار کمال تے تسی ویکھ رہے ہو سردار کمال آفیشل چینل۔ چڑھدی سورج، نویں نویکلی فنکارہ عنبر شہزادی، بڑی چلبلی فنکارہ۔ اوہنوں پچھدے کہ ایڈی چھوٹی ایج چ تینوں کی کاہلی سی، توں اس فیلڈ چ آ گئی۔ السلام علیکم عنبر شہزادی صاحبہ۔ جی، وعلیکم السلام۔ چھوٹی جیہی تیری عمر اے، تے توں کھڑکیاں پچھوں ویکھ، پردیاں پچھوں ویکھ، کوٹھے تے کپڑے سکنے پا، توں ڈرامے چ آ گئی یار، ایہہ کی کاہلی پئی سی؟ میں اپنے آپ نوں کچھ بن کے وکھانا چاہنی ساں، کچھ اچیو کرنا چاہ رہی ساں۔ میں کہیا میں جلدی جلدی جاواں تے وڈی ہون تک کچھ بن جاواں۔ نہیں، مطلب کوئی شریکاں دی گل توں فیلڈ چ آئی؟ نہیں نہیں، بس ویسے ہی شوق۔ کسے نے کہہ تا ہووے نکی جیہی کہ ایہنے کی ڈرامے چ آنا ہے؟ نہیں نہیں، ایسی کوئی گل، میں تہانوں دسیا تے کہ میں اپنے آپ نوں کچھ بن کے وکھانا چاہنی۔ اچھا، تے اپنا تعلق کتھے، لاہور نال؟ نہیں، راولپنڈی۔ اچھا، راولپنڈی توں؟ جی۔ پاپے ہونے ہو؟ پاپے ہونے۔ کس جا نے راولپنڈی؟ ہم خیابانِ سر سید۔ اچھا۔ جی۔ پنڈی دے، تے پنڈی توں اپنے فن دا آغاز شروع کیتا ہے؟ نہیں، میں نے سٹارٹ قصور سے کیا تھا، پھر اس کے بعد لاہور، شالیمار، ہاں۔ پھر وہاں سے کرتے کرتے۔ اک محسن ہوندا نا جیہڑا تہانوں فیلڈ چ لے کے آندا ہے، اوہ تہانوں کون ہے، کیہڑا بندہ جیہڑا تہانوں اس فیلڈ چ لے کے آیا؟ اوہ پتہ نہیں کتھے چلا، مر کھپ گیا، پتہ نہیں۔ کوئی نہیں اپنے محسن دا ناں یاد؟ نہیں نہیں، ناں تے یاد ہے، لیکن پتہ نہیں کتھے چلے چلے گئے۔ کوئی عورت سی، کوئی مرد سی؟ ہاں جی، میرے دیکھو، شکریہ ادا کرنا چاہیے، جنہے کوئی احسان زندگی کیتا، اوہدا شکریہ ادا کرنا۔ میرے بہت اچھے کولیگ سن، ٹھیک ہے، اوہناں نے مینوں فیلڈ دا مشورہ دتا سی۔ اس توں پہلے میں جاب کرنی ساں پارلر وچ، اس توں بعد اوہناں نے کہیا اس فیلڈ وچ آ جا، پارلر وچ کی ہے؟ ہاں۔ فیر بس شوقیہ شوقیہ۔ ویسے کیسی گل ہے کہ پارلر توں اس فیلڈ چ آئیاں نیں، اس فیلڈ چوں فیر دوبارہ پارلر چل جاندے۔ ہاں جی، لیکن میرا ایسا کوئی ذہن نہیں ہیگا۔ اچھا جی، اس طرح دا کوئی ذہن نہیں؟ نہیں، پارلر وغیرہ دا، میں صرف اچھا، کوئی نہ کوئی اک بندہ ہوندا ہے، کوئی خاتون ہوندی جو ساڈی نظر چ، اسی جنوں چاہنے ساں، جنوں ویکھنے ساں، اسی فالوور ساں۔ تسی اس فیلڈ چ کیہدے فالوور ہو؟ میں میڈم۔ میڈم کون؟ نرگس۔ نرگس بیگم دے؟ جی۔ یار، ہر کڑی گھروں نرگس بن نکلی یار۔ اچھا، تے تسی محسوس کردے ہو کہ تسی نرگس بیگم دے کم دے قریب پہنچ گئے ہو؟ نہیں، میری سمجھ لو کہ اوہ میرے بہت کولیگ اچھے نیں۔ میں اوہناں نوں ویکھ ویکھ کے اس فیلڈ وچ آئی ہاں۔ بس گھر ہوندے ساں، میں اوہناں نوں دیکھدی ساں کہ میں وی ایہہ بناں، لیکن میں ہن چاہنی ہاں کہ میں اوہ نہ بناں۔ کیوں، ہن کیوں نہ بنو تسی؟ بس جنہیں ویکھو فیلڈ کر کے اینا نام کما کے گھر ہی بہنا ہے، ہاں۔ تے فیر فائدہ؟ نہیں، اک ایج ہوندی ہے، مطلب اک ہر بندے نے اسے طرح نا، جی، جی۔ آخر خاتون نے گھر ہی بہنا ہوندا ہے۔ جی، جی۔ ہیروئن اوہ ہیروئن نہیں ہوندی جیہڑی فلم چ آندی، اصل ہیروئن اوہ ہوندی ہے جیہڑی گھر دی چار دیواری چ بہہ جائے۔ بالکل، ہاں جی۔ جیہڑی عزت دی چادر لے کے بہہ جائے۔ جی۔ اوہ اپنی عزت دی چادر لے کے اپنے گھر بہہ گئے نیں، اللہ اوہناں دے گھر دیاں خوشیاں دیوے۔ ایہہ سب توں خوشی والی گل ہے کہ اسے طرح تہانوں اوہناں دے نقشِ قدم تے وی چلنا چاہیدا ہے۔ میں اوہی تے کہہ رہی، لاسٹ تے میں فیر اوہی کراں گی، لیکن میں ڈانس کتھوں متاثر ہو، ڈانس؟ میرے استاد نیں عطا صاحب، میں اوہناں دی شاگرد ہاں۔ عطا خان دے شاگرد ہو؟ جی، عطا خان دے سی۔ واہ، واہ، واہ۔ ہاں جی۔ تے شادی کر لئی کہ نہیں اجے؟ نہیں، ہلے نہیں کیتی۔ ہلے چکر ہی دے رہے ہو؟ ہاں جی۔ اچھا، فین تاں بڑے بڑے ملدے نیں، کوئی تہانوں ایسا فین اچانک جیہڑا کوئی میں اوہنوں نہیں بھل سکدی، کوئی ایسی اوہنے حرکت کیتی ہووے، تسی مہینہ ہسدے رہے ہو؟ نہیں، کافی پاگل پاگل فین وی ہوندے نیں، کافی کریز والے فین وی ہوندے نیں جیہڑے کوئی اک فین، کسے اک فین دی کوئی ایسی حرکت دسو نا۔ کسے اک فین دی، میں زیادہ کسے the phone ہی نہیں اٹینڈ کردی۔ نہیں، فون اٹینڈ کرو نہ کرو، ہال چ ایسا فین آ جاندا، میں تہانوں ویکھ کے قمیض پاڑ لئی ہے، یا تہانوں ویکھ کے سر چ چپیڑاں مارن لگ پیا۔ اک ہے پاگلاں دی طرح، پانی، سردی ہوئے، گرمی ہوئے، اوہ اپنے اتے پانی پائی جائے گا، پائی جائے گا۔ میں کہنا میں صدقے جاواں تہاڈے اوہناں فیناں دے جیہڑے تہاڈے تے پھل سٹدے نیں، ہاں جی۔ پھل دیاں پتیاں سٹدے، دل کرے کدی ماں پیو دی قبر تے پھل نہ سٹے ہون، کدی اوہناں نے ماں پیو دی قبر تے جا کے لیکن اوہ فین جیہڑا نا پانی دیاں، اوہنے جنی دیر تک میرا گانا چلنا، اونی اوہنے پانی دیاں بوتلاں اپنے کول رکھنیاں نیں۔ اچھا جی۔ اوہدے ہتھ وچ پانی، اوہدے ہتھ وچ ریڈ بل ہے، اوہدے ہتھ وچ کچھ وی، اوہنے ایتھوں شروع کرنا ہے اپنے اتے روڑھن۔ سردی۔ گھر جا کے کہندا ہونا جی، اج عنبر شہزادی دے گانے تے 20 لیٹر پانی میرا لگ گیا۔ ایسے ہی ہے۔ اچھا جی، عنبر جی، تسی استاد نرگس بیگم نوں سمجھدے ہو، پنڈی نال تعلق سی۔ جی، جی۔ ٹھیک ہے جی۔ تے کھانے پکانے چ کی اچھا لگدا ہے؟ کھانے چ اچھا لگدا ہے یا پکانے چ وی کچھ اچھا لگدا ہے؟ نہیں، مینوں کوکنگ دا شوق وی ہے تے کھانا بس میں نارمل ہی کھانی ہاں، کوئی اینا شوق نہیں ہے کھان دا۔ اچھا، شادی فیلڈ چ کرنا چاہو گے یا فیملی چ؟ نہیں، فیملی چ۔ فیملی چ؟ ہاں جی۔ تے جیہڑے فیلڈ چ تہاڈے پچھے لور لور پھرن ڈئے نیں وچارے؟ کھجل ہون دے اوہناں نوں۔ جنی دیر تک میں ہی ہاں، اونی دیر تک کھجل ہون دے، کوئی گل نہیں۔ اچھا جی، اوہناں نوں کھجل تے رکھنا ہے۔ ہاں جی۔ تے تسی اپنے کم توں مطمئن ہو؟ مینوں ایس کم وچوں مطمئن میں کی ہونا، ہن اگلے نوں پتہ ہے کہ میرے کم توں مطمئن۔ اچھا، ایتھے بڑا بڑا کاریگر بندہ پھردا اس فیلڈ چ، بڑے بڑے ماواں نے چیمپئن بچے جمے نیں۔ جی، جی۔ تے کوئی چیمپئن تے تہاڈے تے جال پاندا ہوئے گا، تسی کسے دے جال چ نہیں آ رہے یا نکل جاندے ہو؟ نہیں، اک کی دساں ہن تہانوں، چھڈو مٹی پاؤ۔ اچھا جی۔ ہاں جی۔ اچھا، میں وی سنیا جیہڑیاں آؤٹ ڈور چ کم کردیاں نیں خواتین، جی، جی۔ ایہناں دا ہر سٹیشن تے اک اپنا گھر ہوندا اے، اپنا اک عشق ہوندا اے، اک نواں۔ نہیں، نہیں، ایسا کچھ نہیں ہے۔ شہر بدلیا، عشق بدل گیا۔ نہیں، نہیں، ایسی افواہاں نیں بس۔ میں میسج دینا چاہواں گی پبلک نوں، جیہڑے لوک ساڈا ڈرامہ دیکھن تے آندے نیں، فیر اس توں بعد سانوں وی غلط کہندے نیں۔ پلیز سانوں غلط نہ سمجھیا کرو، اسی بہت مزاج نرم دے لوک آں، ٹھیک ہے، اسی پیار کرن والے جی آں، تسی ساڈے نال پیار کریا کرو، ساڈی ریسپیکٹ کریا کرو، اسی اس ملک دے سرمائے آں، ٹھیک ہے؟ بالکل، عنبر شہزادی صاحبہ جو کہہ رہے نیں، ایہہ اسے طرح ہی ٹھیک ہے، کیونکہ فنکار دا دل واقعی معصوم ہوندا۔ معصوم لوک آں اسی۔ فنکار کسے دی اکھ چ اتھرو نہیں ویکھ سکدا، فنکار کسے دی جیب چ پیسہ نہیں ویکھ سکدا۔ سوری، میرے خیال دا مطلب کہ فنکار نال پیار کرنا سکھو۔ ہاں جی۔ فنکار تہاڈے، کیونکہ تہاڈی اک چھوٹی جیہی کلیپ نال فنکار دا سینہ چوڑا ہو جاندا۔ فنکار سمجھدا کہ میرے سر تے سونے دا تاج پواتا ہے۔ جی۔ ایہناں فنکاراں نال محبت کردے رہنا، میرے نال وی محبت کردے رہنا۔ اج میرے نال عنبر شہزادی صاحبہ سن۔ انشاءاللہ فیر ملاقات ہوئے گی کسے نویں فنکارہ یا فنکار نال۔ عنبر شہزادی اور سردار کمال نوں اجازت دیو۔ اللہ حافظ۔ حافظ۔ اوئے، توں کون اے؟ میں جناب منیجر ہاں اس دفتر دا جی۔ اوئے شبو، ہن منیجراں نال گل کرے گا؟ اس دفتر دے مالک نوں بلا، اوہنوں دس کہ شبو۔ اوئے سر نوں بلا۔ سر جی، باہر آنا، شبو، شبو، شبو آیا جے۔ خود ایتھے جگہ لے گئی، میں بلا لئی، ٹھیک ہے نا، ایتھے میں بلا لئی شبو صاحب۔ سر جی باہر آؤ، ٹھیک ہے جی، اے میں۔ السلام علیکم جی۔ شبو، شبو، شبو۔ فاسٹ کرے، شبو، شبو، شبو۔ ٹھیک۔ شبو، شبو، شبو۔ ایہہ کون ہے کتے دا پتر؟ اوئے شبو نوں۔ او میرے شبو دے منہ تے ہی کہہ دتا ای۔ اپنا کہے تے میں ڈر جاں گا نا۔ دس ایہنوں، دس شبو کون ہے؟ اوئے دس ایہنوں، ایہنوں دس کہ شبو کون ہے؟ آپ دا ہتھاں توں۔ نہیں یار، گل بند نہیں کرنی، گل کھلی رکھنی۔ بھا جی، میں دس اوئے۔ شبو کون ہے؟ ایہنوں دس اوئے، شبو کون ہے؟ اوئے آہو، دس شبو کون ہے، کتے دا پتر؟ ہاں، اوئے ایہنوں دس، ایہنوں دس شبو کون ہے؟ شبو۔ شبو میں۔ او سوری، میں معافی چاہنا جی، جیہڑیاں میں گالاں کڈھیاں نیں، او سر غلطی نال نکل گئیاں نیں۔ ایدھر تشریف لیاؤ، مسئلہ دسو، ایتھے آؤ، ایتھے آؤ جی۔ اوئے سر، آ شبوآں نوں کوئی اک مسئلے ہون تاں دسے۔ شبو دا کوئی اک مسئلہ ایتھے آ۔ آ شبو دا کوئی اک مسئلہ ہے۔ ایتھے کہندا شبو دا کوئی اک مسئلہ ہے۔ آ شبو دا کوئی اک مسئلہ ہے۔ میں تینوں دسیا کہ میرا ناں ہے شبو تے چک کے، ہاں، شبو دے، ایہہ ٹھیک ہے جی۔ ایہہ ویکھ، ایہہ گلاس جو دیکھ کھلار دتا سی۔ ٹھیک، ٹھیک۔ میں کہیا اک بڑی یار، میں کہیا جذباتی نے، چک کے رکھی، فیر رکھی۔ مسئلہ تے دسو۔ تینوں میں کہہ رہیا مسئلہ شبو، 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 شبو۔ اوئے شبو، شبو۔ اک منٹ، اک منٹ، میرا خیال دورہ پیندا، رکھ یار ساری چیزاں۔ دوبارہ اپنے آن دا مقصد دسو، مقصد۔ مقصد ہن شبو۔ مقصد ایہہ وے کہ زمین دا قبضہ کیتیاں 15 دن ہو گئے نیں، دشمن نہیں آئے۔ مقصد ایہہ وے کہ زمین دا قبضہ کیتا ہویا 15 دن ہو گئے نیں۔ پر دشمن تے پر دشمن نہیں آئے، دشمن نہیں آئے۔ دشمن قبضہ لین نہیں آئے۔ اچھا۔ دشمن قبضہ لین واپس نہیں آئے۔ اچھا۔ 15 دن ہو گئے نیں زمین دا قبضہ کیتا ہے۔ تے 15 دن ہو گئے نیں دشمن قبضہ لین واپس نہیں آئے۔ تے شبو چاہندا ہے، ادھر گیا، تے شبو تے شبو چاہندا ہے کہ دشمن آن۔ کہ دشمن آن۔ اوئے لتاں وڈھیاں جان۔ اوئے لتاں وڈھیاں جان۔ کوئی شبو زخمی ہو۔ اوئے شبو زخمی ہووے۔ اور کوئی دشمن ادھر، فیر ادھر ہے۔ کوئی ایتھے دشمن زخمی ہون۔ اور ایہہ فیر چیزاں لتاں وڈھیاں جان۔ اوئے شبو زخمی ہووے، اور کوئی دشمن زخمی ہووے۔ شبو، میں تیری بھین کڈھ لینی جے ہن کسے چیز نوں ہتھ لایا۔ اوہدی بھین اوہدی کی کڈھنی، اوہدی بھین اگے نہیں مڑی واپس۔ شبو۔ سننا چڑھا نہیں گل ہے، تیری بھین کڈھ لینی شبو جے کسے چیز نوں ہتھ لایا۔ ساڑا شبو دا۔ شبو۔ میں اپنا مقصد دس، ہویا کی تینوں؟ مقصد ہی تے تینوں دس رہے ساں۔ اوئے تمیز نال۔ اوہ شبو، اک باندر ساتھ بیٹھے ادھر آ شبو۔ اوئے جگت نہ کر بھئی، شبو نوں جگت نہ کر بھئی۔ چپ۔ سانوں دسو چاہیدا کی؟ آپ بولیے جی سر، بولو۔ Yes sir. بھئی گل ایہہ وے کہ ایہہ ساڈے کسٹمر نیں۔ جی۔ ایہنوں دو عدد بھیناں چاہیدیاں نیں تے تسی دوواں نے کہیا ویرا کہہ کے تے اگے نسیا کر دو۔ ایہنوں دو بھیناں چاہیدیاں۔ ویرا۔ ایہہ بس اوہ نس گیا، نس گیا، ایتھے تک۔ تے میں اوہ اینا گھروڑ کے تے میریاں سکیاں بھیناں نہیں کہندیاں۔ نہیں، نہیں، ادھر آؤ، واپس آؤ۔ اوکے، ٹھیک ہے نا؟ اوکے نے؟ ہاں جی، ہاں جی۔ دیکھ، لگا نا تیری بھیناں؟ ہاں جی، ہاں جی۔ گل ایہہ کہ تسی جانا ہے، ایہہ رشتہ کرانا ہے جا کے، ٹھیک ہے نا؟ اوتھے رشتہ نا کرانا، تسی ایہدی لڑکی جیہڑی ایہنے پسند کیتی نا، اوہ بس تسی ہاں ہی کہنی۔ اگر ایہدا سوہرا، ایہدا سالا کوئی تہانوں لفٹ لفٹ کرائے تے ذرا کنٹرول رکھنا ہے، مطلب کوئی وادھا گھاٹا ہو جاندا گھراں دے رشتے چ، برداشت کرنا۔ ایہہ تسی ایہدے نال جانا ہے، ٹھیک ہے جی؟ تے ایہہ رشتہ طے ہونا چاہیدا۔ اوکے؟ ہیں؟ کوئی نہیں، اوتھے ملنی کیویں کرنی؟ ملنی کس طرح، لوک کس طرح دے؟ لوک بڑے سادے نیں، کی کہنا میں، سادے۔ لوک کیہو جیہے؟ لوک تے شریف۔ لوک تے شریف، بالکل، بالکل۔ اچھا، کڈھ لئیے فیر عبائے، عبائے کڈھ لئیے، بڑے شریف لوک نیں۔ چلیں پھر ایسے کرتے ہیں، بھکھڑے پہن کے چلے جاتے ہیں۔ السلام علیکم۔ ایہہ چھوٹا جیہا محلہ۔ ٹھیک اے جی، ایہہ تسی ہن ایہدے نال رشتہ کران جانا اے، ٹھیک اے جی؟ ہاں۔ اوکے، فیس دے دیو اپنا، سوہنے، اپنا I D دے جا۔ دیکھو۔ ہیں؟ I D دتی، ٹھیک اے جی، I D دتی، اوتھے جا کہنا سی مینوں، آہ لے کے آ، تسی گئیاں تے نہیں، ایہہ گلاں بن جان گیاں ساڈیاں تیریاں۔ شریعت چ گلاں بنانی اے، ٹھیک اے جی؟ ہاں۔ ایہہ گئیاں لوک۔ ایہناں دے نال۔ ایہناں دے نال نال، توں پچھے وے۔ ٹھیک اے جی؟ میں نے کوئی کمپرومائز نہیں کرنا۔ نہیں لگ رہیا۔ میں برداشت نہیں کر سکدا۔ میں نے کوئی کمپرومائز نہیں کرنا۔ میں برداشت نہیں کر سکدا۔ میں کوئی برداشت نہیں کرنا۔ سر، میں نہیں برداشت کر سکدا۔ سر، میں نے کوئی کمپرومائز نہیں کرنا، میں نے کمپرومائز نہیں کرنا، برداشت نہیں کر سکدا۔ میں کوئی برداشت نہیں کر سکتی۔ کلے کلے نے گلاں کیتیاں کہ اوتھے ہویا کی؟ کہندا اوہنے کہیا سی دشمن نہیں آن گے۔ اوہنے کہیا سی کہ دشمن نہیں آن گے۔ کہندا انج کر کے سانوں اوہنے کھڑا کیتا۔ اوہنے کہیا، وجاؤ۔ اوہنے بس کہیا، وجاؤ۔ ہائے ہائے، میں تے جے تن میں صرف اینا ہی کیتا اے، گڑدھن، تے پچھوں میری دھون پئی اے گڑدھن۔ جتی میرے منہ چ، تے پتہ نہیں کون کون سی، مار نہیں سی رہے مینوں، توں کہنا مینوں مار نہیں سی رہے۔ مار نہیں سی رہے۔ چنگیاں لے۔ میریاں چنگیاں لے رہے۔ کہندا مینوں تاں اوہناں نے بہت کٹیا۔ مینوں تے اوہناں نے بہت کٹیا اے۔ کیوں، تینوں کیوں کٹیا؟ کہندے اسی تیری ٹنڈ کرنی، توں پہلے کرا گیا۔ اوہ کہندا ٹنڈ تیری اسی کرنی سی، توں پہلے کرا گیا۔ ہاں، مزہ آ گیا۔ ایہہ ساری گلاں دا کی بکوا اے، تسی بکوا ہن بنا لینا اس بکوے چ تے۔ کس طرح کس طرح نسے، بھجے، مار پئی، ٹھیک اے جی۔ اوہ شگو کتھے؟ ایہہ آ گیا۔ میرے توں پہلاں۔ نہیں، ہن آن گے۔ کی ہویا؟ کہندے کچھ وی نہیں ہویا۔ کیا ہوا ہے؟ کچھ بھی تو نہیں ہوا۔ ہاں، کہندا کچھ نہیں ہویا۔ نو۔ اوہ ایہناں نوں پچھ، ایہناں نے کیتا کی اوتھے؟ کہندا میں جا کے انج کر کے بٹھایا کہ میریاں بھیناں نیں۔ کہندا میرا سالا دبئی توں آیا سی، اوہنے مینوں پچھیا تیریاں بھیناں نیں؟ میں کہیا سکیاں میریاں بھیناں نیں۔ کہندا ایہناں دا بیڑا غرق، دبئی بارش، میں تے ایہناں دے لکھاں روپے سٹے نیں۔ اسی تے کہندا بھیناں بنا کے نچن والے لگے نیں۔ صحیح۔ ہیں؟ بالی وڈ دا۔ اوہ تے کہندے سی میں برداشت نہیں کردی۔ ایہنے منہ تے کاپیاں کھادیاں میرے سامنے اوہدے کول۔ میں تیرے نال گل کر لینا سر، کوئی گل نہیں، میں تیرا فیر رشتہ کرا دیاں گا، گھبرانا، ٹھیک اے جی؟ ایہدے کچھ کر کرا کے توں وی گیا تے تسی نہیں گئے، ٹھیک اے جی؟